یقیناً اسی اپنے معاشرے دی اصلاح اور اپنا معاشرہ مثالی کس طریقے دے نہ بنا سکنے ہیں، اس وقت تک کوئی بھی اسلامی معاشرہ مثالی اور ترقی یافتہ نہیں بن سکتا جس وقت تک انہاں دے سامنے مکہ المکرمہ اور مدینہ المنورہ دا مثالی معاشرہ آئیڈیل نہ ہوئے۔ نمونہ جس وقت تک حرمین شریفین دا آج تو 1400 سال قبل دا معاشرہ اگر سامنے نہ رکھیا جائے تو یقیناً اسی اپنے معاشرے دی اصلاح نہیں کر سکتے، کیونکہ میرے نبی علیہ السلام نے بھی ان حالات دے اندر عوام و ناس دے اندر اللہ دی مخلوق انسانیت دے اندر قدم رکھیا کہ جس وقت لوگ شرک و خرافات بدعات دی دلدل دے اندر گوتا زن سن، جہالت اپنے عروج دے سی اور فساد فی الارض اپنی شباب دے منظر پیش کر رہے سی، میرے محبوب علیہ السلام نے اس معاشرے دی اصلاح کیویں فرمائیے، کیونکہ کانفرنس دا عنوان ٹائٹل اصلاح معاشرہ ہے۔ چند اعمال اور خصوصیات عرض کرنا چاہنا، کتاب و سنت تو باہر قدم رکھنا میرے اسٹیج دی زینت اور وقار ہی نہیں ہے۔ آئیے غور کیجئے اور توجہ کیجئے، میرے نبی علیہ السلام نے سب تو پہلے جس بات پہ زور اور اہمیت پیش فرمائیے وہ ہے کہ جیڑی بھی قوم اپنے معاشرے دی اصلاح کرنا چاہتی ہے، اپنے معاشرے نو سدھارنا اور مثالی بنانا چاہتی ہے، وہ سب تو پہلے سچے دل دے نال توحید دا اقرار کرے اور شرک تو برات اور لا تعلقی دا اظہار کرے، پھر وہ قوم ایک مثالی معاشرہ قائم کر سکتی ہے۔ میرے نبی علیہ السلام نے مکہ المکرمہ کوہ صفا تے پہلی دعوت کی فرمائیے، توجہ ہے تے انشاءاللہ کچھ گزارشات عرض کرانگا، تھوڑے تھوڑے قریب ہو جو، تسی بیٹھے بیٹھے قریب ہو جو، میں بیٹھنا پسند نہیں کیتا، تھوڑے تھوڑے قریب ہو جو تو اللہ تہاڈی محبت قبول فرمائے۔ میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے سب تو پہلے اعلان فرمایا، کائنات دے لوگوں قولو لا الہ الا اللہ تفلحون۔ اے کائنات دے لوگو تسی اللہ دے سوا کسی دی عبادت نہیں کرنی، اللہ تو علاوہ کوئی معبود نہیں جے، اے نظریہ اور عقیدہ بنا لو، اللہ پاک تہانوں کامیاب معاشرہ بنا دے گا، کامیاب قوم بنا دے گا، اللہ پاک تہانوں کامیابیاں عطا کر دے گا۔ حضرات میرے پاک نبی علیہ السلام نے اپنی قوم اپنے معاشرے دی اصلاح
واسطے سب تو پہلے توحید دا اعلان فرمایا ہے، توحید دا پرچار فرمایا ہے۔ اور یاد رکھو کہ توحید ثابت ہی ادوں دیے جدوں شرک دی نفی کر دیتی جاوے، جدوں شرک تو بندہ لا تعلق ہو جاوے، جدوں شرک تو برات حاصل کر جاوے۔ میرے پاک نبی علیہ السلام نے فرمایا لا الہ الا اللہ، اے کائنات دے لوگوں اللہ تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں جے۔ میرے پاک نبی علیہ السلام دا مقصد اے نہیں سی کہ اللہ خالق، اللہ مالک، اللہ مدبر الامر، اے نظریہ اور سوچ اور عقیدہ کفار مکہ دا بھی سی، مشرکین مکہ دا بھی سی۔ اللہ ہی پیدا کرنے والا، اللہ ہی نظام چلان والا، اللہ ہی جناب مالک و خالق، اے ہو نظریہ دے مشرکین مکہ دا بھی سی، اے عقیدہ تے کفار مکہ دا بھی سی۔ میرے پاک نبی علیہ السلام اللہ پاک نے سورہ عنکبوت دی آیت نمبر 61 62 63 دے اندر فرمایا میرے پاک نبی جی اگر اینا دے کولوں سوال کرو وَلَئِن سَأَلْتَهُم مَّن خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ وَالشَّمْسَ وَالْقَمَرَ میرے نبی جی اینا دے کولوں پوچھو کفار مکہ دے کولوں آسمان کنے بنایا، زمین کنے بنائی، سورج کنے بنایا اور چاند کنے بنایا؟ لَيَقُولُنَّ اللَّهُ فَأَنَّى يُؤْفَكُونَ سارے کہیں گے کہ صرف اللہ نے بنایا، صرف اللہ نے بنایا۔ اللہ یبسط الرزق لمن یشاء من عبادہ ویقدر له ان اللہ بکل شیء علیم ولئن سألتهم من نزل من السماء ماء فأحيا به الأرض من بعد موتها ليقولن الله قل الحمد لله فأكثرهم لا يعقلون میرے نبی جی اللہ بندیاں دے رزق فراخ کرن والا، اللہ ہی تنگ کرن والا۔ تے میرے نبی جی اگر انہاں دے کولوں پوچھو کہ آسمان تو بارش کون نازل کردہ ہے، اے کہن گے اللہ ہی نازل کردہ ہے۔ تے پھر میرے نبی جی کہہ دیو نا الحمدللہ۔ میرے پاک نبی جی اے نظریہ رکھ دینے کفار مکہ مشرکین مکہ نے میرے پاک نبی علیہ السلام نے کس توحید دی دعوت دیتی ہے؟ آپ نے فرمایا کائنات دے لوگوں لا الہ الا اللہ دا معنی نماز روزہ حج زکوٰۃ خشوع و خضوع عاجزی انکساری نوافل اور فرائض ساریاں دیاں ساریاں عبادات جی میں مالک کائنات اپنے بناون اندر جناب خالق ہون اندر مالک ہون اندر مدبر الامر ہون اندر اکیلا وحدہ لا شریک ایویں مالک کائنات اپنی عبادات دے اندر بھی وحدہ لا شریک ہے۔ ایویں اللہ اپنی عبادات دے اندر بھی وحدہ لا شریک ہے۔ اے ہی نظریہ
اے ہی سوچ کفار مکہ نو برداشت نہ ہوئی تے کہن کی لگے کہ اے محمد اجعل الالہۃ الہا واحدا ان ھذا لشیء عجاب 360 بت جناب خانہ کعبہ دے اندر اسی کرنی والا پرنی والا نجات والا ثواب والا جناب دین والا روکن والا ہر ایک نو علیحدہ علیحدہ تصور کیتا ہے اے ساڑی فہم دے اندر اے ساڑی عقل دے اندر ساڑے شعور دے اندر بات نہیں آندی کہ ایکو نو ہی سب چیزاں دا اختیار دے دیتا جاوے مالک کائنات نے ایک دوسرے مقام تے سورہ صافات دے اندر اعلان فرمایا اللہ فرماندے نے اینا عباد گئیم لَتَارِكُمْ آلِهَتِنَا لِسَائِرٍ مَجْنُونَ اللہ فرماندے نے اینا گیا ایک شاعر اور دیوانے نعوذ باللہ ایک شاعر اور دیوانے دی خاطر اسیم اپنے معبودان نو چھوڑ دئیے اپنے الہان نو چھوڑ دئیے اللہ اکبر کبیرہ میرے پاک نبی علیہ السلام دی زندگی دا مطالعہ کرنا آپ علیہ السلام نے ان سارے کفار مکہ تے مشرکین مکہ دے نال آپ نے ٹکر لے کر کے مکی دور دے اندر ایک مسئلے تے ایک عمل تے محنت فرمائی آپ نے چند نوجوانان دی جناب ایک ٹیم تیار فرمائی انہاں دا نظریہ بنایا داتا صرف اللہ رنج بخش صرف اللہ غوث اعظم صرف اللہ بگڑیاں بنان والا صرف اللہ جناب غریب نواز صرف اللہ اے جڑے پہلے لات عزا منات اور دیگر الہان دیاں عبادتاں کرن والے اینا دا نظریہ بنایا اے سارے دے سارے اللہ دی ذات دے اگے گر گئے اے اللہ دے اگے گر گئے اللہ پاک نے اینا دی چھوٹی جی ٹیم اینا دی چھوٹی جی فوج نو ایسیاں جناب قوتاں اور طاقتاں عطا فرمائیاں جڑے عرب دے اندر 1450 سال پہلے زندگی بسر کر گئے آج بھی کائنات ترانے گا رہی ہے آج بھی لوگ گیت گا رہے ہیں حضرات او معاشرہ کیویں مثالی بنیا انہوں توحید تے عمل کرن والے بن گئے توحید دے عمل بن گئے اے توحید الوہیت دے کہ عبادات دے لائق صرف اللہ اللہ اکبر کبیرہ حضرات ساڑھا معاشرہ ترقی کیوں نہیں کر رہا ساڑھا معاشرہ عزت کیوں نہیں پا رہا ساڑھا معاشرہ دے اندر اصلاح کیوں نہیں آ رہی ساڑھے 1 کلومیٹر تے کوئی غیب دیاں خبران دین والا اگلے کلومیٹر تے کوئی پوجا پاٹ کروان والا ایک شہر دے اندر سجدے ہو رہے ہیں دوسرے شہر دے اندر طواف کیتے جا رہے ہیں تیسرے شہر دے اندر جناب کئی خرافات کیتیاں جا رہی ہیں نہیں حضرات اگر ترقی چاہنے اگر عزت چاہنے پھر اللہ دی وحدانیت تے پورے دا پورا اس طرح یقین کرنا ہے کہ حاجت روا خدائے مشکل کشا خدائے ہاں حاجت روا خدائے مشکل کشا خدائے حاجت روا خدائے مشکل کشا خدائے سجدہ حرام لوگوں بن رب تے ماں سوائے
حاجت روا خدائے مشکل کشا خدائے نحن اقرب الیہ من حبل الورید نحن اقرب الیہ من حبل الورید حال وسیڑی لبد بندہ بڑا عجیب پلا دس خاں اس تو ود کے کیڑا تیرے قریب ریت تے چل دی کیڑی دی آوازاں سن رہا ہے حاجت روا خدائے مشکل کشا خدائے ایاک نعبد و ایاک نستعین او خالق مالک اللہ پختہ میرا یقین تیرے اگے ای مولا جھک دی میری جبین دکھیاں لچاراں دا او کلائی آسرائے حاجت روا خدائے مشکل کشا خدائے حضرات اج اپنی اصلاح کر کے لے جانی کہ نظر و نیاز صدقہ نظر و نیاز صدقہ سجدہ ہے اس نو سجدہ نظر و نیاز صدقہ سجدہ ہے اس نو سجدہ سجدے تے سجدہ کر کے مومن کدے نہیں رجدا سجدے تیرے دی زینت کیوں بنے خانقاہ حاجت روا خدائے مشکل کشا خدائے ساجد حامد اے دنیا ساری مسجود ایک خدائے ساجد اے حماد دنیا ساری مسجود ایک خدائے طالب اے جہان سارا مقصود ایک خدائے اے دنیا ساری منگتی او کلائی بادشاہ دنیا ساری منگتی او کلائی بادشاہ سجدہ حرام لوگو بن رب دے ماں سوائے حضرات پہلا عمل میں پیش فرمایا کہ میرے پاک نبی علیہ السلام نے اپنے جناب معاشرے دی اصلاح واسطے اللہ دی توحید دا پیغام اللہ دی توحید دا میسج پہلے دیتا ہے اس تو بعد میرے پاک نبی علیہ السلام نے کس بات دی دعوت دیتی ہے میرے آقا علیہ السلام نے فرمایا اے کائنات دے لوگوں اس بعد اگر فرما برداری کرنی ہے اللہ دی کرنی ہے اگر فرما برداری کرنی ہے اس دے رسول دی کرنی ہے اینا دوواں دی نافرمانی تو بچنا ہوئے گا اعمال کے کائنات دا قرآن اعلان فرما رہے آئے اللہ فرما دینے وَأَطِیعُوا اللَّهَ وَأَطِیعُوا الرَّسُولَ وَاحْذَرُوا فَإِن تَوَلَّيْتُمْ فَاعْلَمُوا إِنَّمَا عَلَى رَسُولِنَا الْبَلَاغُ الْمُبِينُ اے
کائنات دے لوگوں اللہ دی فرما برداری کرے آجے اللہ دے رسول دی فرما برداری کرے آجے اینا دیاں نافرمانیاں تو بچے آجے تے یاد رکھ لو اے پیغام میرے نبی دے ذمے پہنچا دینا ہے ان دے ورثاء دے ذمے پہنچا دینا ہے اگر عمل کرو گے تو جنت پا جاؤ گے اگر بدعملی دا شکار ہوو گے دنیا آخرت دی ضلالت تہاڈا مقدر بن جائے گی اللہ اکبر کبیرہ اے سورہ انفال دے اندر آیت نمبر 24 مالک کائنات نے ایک اور مقام تے فرمایا اللہ فرماندے نے کائنات دے لوگوں اے میرے ایمان والے بندیوں یا ایوہ الذین آمنوا استجیبوا للہ وللرسول اللہ فرماندے نے کہ لوگوں اللہ دے نبی دی فرما برداری کرو ایک تیسرا مقام ہے سورہ محمد تے آیت نمبر 33 مالک کائنات نے اس انداز دے نال اپنے ایمان والے بندیاں نو خطاب فرمایا اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم اے ایمان والیو اللہ اور اس رسول دی فرما برداری کرو اور اپنے اعمال نو ضائع نہ کرو حضرات 3 مقامات عرض کرن تو بعد دار قطنی اور جناب مستدرک حاکم صحیح الجامع دی روایت میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اے میری امت دے لوگوں ترکت فیکم امرین لن تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنتی میرے آقا فرماندے نے اے کائنات لوگوں میں تہاڈے اندر 2 چیزاں چھوڑ کے جا رہے ہاں جیڑا انسان ہے جیڑا میرا امتی ہے اینا 2 چیزاں نو تھام کے رکھے گا مضبوطی دینا پکڑ کے رکھے گا اینا دے مطابق اپنا عمل جاری رکھے گا اللہ پاک اینو کدی بھی گمراہ نہیں ہون دینگے اللہ کدی بھی اینو ذلیل نہیں ہون دینگے آئیے میرے پاک نبی علیہ السلام دا فرمان میرے پاک نبی علیہ السلام دی حدیث جامع ترمذی ابن ماجہ دے اندر روایت موجود ہے آمینہ دلال علیہ السلام نے فرمایا کہ یہود دے 71 فرقے ہو گئے عیسائیاں یعنی نصارہ دے جناب 72 فرقے ہو گئے میری امت دے 73 فرقے ہو جان گے اور سارے دے سارے جہنم دے اندر سوائے ایک جنت دے اندر جائے گا میرے پاک نبی علیہ السلام دے صحابہ عرض کر دینے اللہ دے محبوب پیغمبر جی او کڑے خوش نصیب نے جڑے جنت دے حقدار بن گے آپ علیہ السلام نے کی فرمایا ما انا علیہ واصحابی اے میرے صحابہ جس چیز تے میں اور میرے صحابہ نے او جماعت او گروہ او فرقہ رب دی جنت دا حقدار بنے گا حضرات ایمان تے نال مینوں سلام نے اپنے جناب دماغ اور دل تو فیصلہ دینا ہے کہ جناب نے میرے نبی نے اور میرے نبی دے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کس چیز تے کاربند سن یا رب دی کتاب تے سن یا سنت مصطفیٰ تے سن 2 چیزاں نو لازم پکڑے ہیں تے او معاشرہ کتنا مضبوط ہویا جن دی مثال ہی پیش نہیں کیتی جا سکتی ہیں حضرات میں عرض کر رہے ہیں کہ
دوسرا عمل میرے محبوب نے جناب اے پیش فرمایا کہ فرما برداری اللہ اور اس دے رسول دی کرنی ہے، انہاں دوواں دی نافرمانی تو بچنا ہے۔ میں تیسرے عمل دی طرف آواں، میں اپنے جناب وقت دی پابندی دے نال انشاءاللہ اپنے احباب دی جناب اپنے احباب دی گود دے اندر انہاں دے گلاں دے اندر قرآن و حدیث دی مالا پرو کے جاواں۔ حضرات ذرا غور کیجئے نا، تیسری چیز میرے محبوب پیغمبر علیہ السلام نے تیسرا عمل پیش فرمایا، اے کائنات دے لوگوں ایک جان ہو جاؤ، متحد ہو جاؤ، متفق ہو جاؤ، سیاست دے نام تے پارٹیاں چھوڑ دیو، فرقہ وریت چھوڑ دیو، گروہ بندیاں چھوڑ دیو، جناب نفرتاں تے قدورتاں نکال دیو، اتفاق دی زندگی بسر کرو، محبت دی زندگی بسر کرو، جان ساری دی زندگی بسر کرو۔ اعمال کے کائنات دا قرآن اعلان فرما رہے آئے، اللہ فرما دینے وَأَتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُمْ مِنْهَا كَذَلِكَ يُبَيِّنُ اللَّهُ لَكُمْ آيَاتِهِ لَعَلَّكُمْ تَهْتَدُونَ۔ اللہ فرما دینے میرے دین نو مضبوطی دے نال تھام لو، میرے دین نو مضبوطی دے نال پکڑ لو، فرقہ وریت نو چھوڑ دیو، پارٹیزم نو چھوڑ دیو، تنظیمی خیالات چھوڑ دیو، بس ایک پلیٹ فارم تے کٹے ہو جاؤ، لا الہ الا اللہ محمد رسول اللہ، اس پلیٹ فارم تے کتاب و سنت دینا چمٹ جاؤ۔ تسی یاد کرو جدوں تسی جناب ایک مسئلے نو لے کر کے سال ہا سال تک تواڈیاں لڑائیاں فتنے فساد نہیں سن ختم ہوندے، تواڈے جھگڑے نہیں سن ختم ہوندے، قوماں دیاں قوماں صدیاں سال ہا سال تک نفرتاں دا شکار ہو جایا کر دیاں سن، قوماں دیاں قوماں تباہ ہو جایا کر دیاں سن۔ میں اللہ نے احسان عظیم فرمایا، میں اللہ پاک نے تواڈے واسطے محبت پیدا فرما دیتی، محبت تواڈے دلاں دے اندر ایک دوسرے دی اتار دیتی۔ جدوں میں محبت پیش فرمائی تسی آپس دے اندر بائی بائی بن گئے، تسی آپس دے اندر ایک دوسرے دے عزیز بن گئے، تسی آپس دے اندر ایک دوسرے دے جانسار بن گئے۔ لوگوں پتہ جے تسی جہنم دے گڑے تے کھڑے سی، میں اللہ نے تانوں بچا لیا، اے آیتاں رب دے قرآن دیاں نے، میں تے اللہ نے کھول کھول کے بیان کیتیاں نے کاندے واسطے لعلکم تہتدون، تاکہ تسی ہدایت پا جاؤ تے نفرتاں چھوڑ دیو، بہن پائیاں دے نال ناراضگیاں چھوڑ دیو، قوماں قبیلیاں دی جناب علیحدہ علیحدہ حیثیتاں چھوڑ دیو۔ حضرات آئیے نا میرے محبوب پیغمبر علیہ السلام دی اترن والی کتاب رب کائنات دا قرآن ایک اور مقام تو عرض کرام، تیرے دل دی بنجر زمین میں آباد کر دیاں قرآن دیاں آیتاں دے نال۔ اللہ فرمان دینے وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ لَوْ أَنفَقْتَ مَا فِي الْأَرْضِ مَا أَلَّفْتَ بَيْنَ قُلُوبِهِمْ۔ میرے پاک نبی جی میں انہاں دے دلاں دے اندر محبت نہ قائم کردہ، میں انہاں دے دلاں دے اندر
اتفاق نہ پیدا کردا اے آپس کے اندر کدے بھی مل نہیں سکتے سن وَلَٰكِنَّ اللَّهَ أَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ إِنَّهُ عَزِيزٌ حَكِيمٌ میں غالب اور حکمتاں والا جی میں چاہواں میں کر سکنا وا حضرات آئیے مل جائیے آئیے ایک پلیٹ فارم تے اکٹھے ہو جائیے آئیے آپس کے اندر اتفاق پیدا کر لئیے آپس کی نفرتاں ختم کر دئیے اللہ اکبر کبیرہ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا میرے تو بعد انہو من یعش منکم بعدی فسیرا اختلافا کثیرا آپ نے پشین گوئی پیش فرمائی آپ نے فرمایا میرے تو بعد اختلافات ہی اختلاف فتنے ہی فتنے عام ہو جان گے لیکن آقا فرما دینے جڑا اس فتنیاں دے دور دے اندر فَعَلَيْكُمْ بِسُنَّتِي وَسُنَّتِ الْخُلَفَاءِ الرَّاشِدِينَ الْمَهْدِيِّينَ تَمَسَّكُوا بِهَا وَعَضُّوا عَلَيْهَا بِالنَّوَاجِذِ وَإِيَّاكُمْ مُحْدَثَاتِ الْأُمُورِ فَإِنَّ كُلَّ مُحْدَثَةٍ بِدْعَةٌ وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٌ آپ علیہ السلام نے فرمایا جدوں فتنے عام ہو جان جدوں جھگڑے عام ہو جان جدوں لڑائیاں عام ہو جان پھر کرنا کی ہوئے گا تسی اے عمل کرنا ہوئے گا تسی کتاب اللہ نو تھام لینا ہے اللہ دی پاک کتاب نو تھام لینا ہے میری سنت میرے خلفائے راشدین دی سنت عمل کرنا ہے اللہ اکبر کبیرہ اے مالک کائنات دا قرآن اعلان کر رہے آئے اللہ فرما دینے کائنات دے لوگوں آپس کے اندر اتفاق رکھو معاملہ خراب ہو جانا جھگڑا ہو جانا لڑائی ہو جانا کوئی بڑی بات نہیں ڈٹ جانا ضد کر لینا سال ہا سال تک انہوں چھوڑنا ہی نہ انہوں جناب انا بنا کے تے پوری زندگی اندر تے بیت دینی ہے نہیں جی انہوں ساڑھے نال اس طرح کیتا تے لہذا اسی اس طرح ہی کرنا ہے اہل ایمان دا شیوا نہیں اہل ایمان دا شیوا کیے مالک کائنات نے اعلان فرمایا اللہ فرما دینے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ فَإِنْ تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ إِن كُنْتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ ذَلِكَ خَيْرٌ وَأَحْسَنُ تَأْوِيلًا اے ایمان والوں اللہ دی فرما برداری کرو اللہ دے نبی دی فرما برداری کرو اور اپنے حکام بالا دے کہن تے چلو ہاں کسی مسئلے دی اندر اختلاف ہو جائے تنازع ہو جاوے فردوہم الی اللہ اس مسئلے نو اللہ دی کتاب دے وچوں نبی دی حدیث دے وچوں تلاش کرنا ہے جدو تسی اینا دوما چیزاں تے عمل کرنے والے بن گئے اینا دوما چیزاں دے مطابق اپنے مسائل دا حل کرنے والے بن گئے پھر کی ہوئے گا اللہ پاک اس معاشرے نو ایک مثالی معاشرہ بنا دے گا پہلا عمل کیے توحید تے کار بند ہو جاؤ دوسرا اللہ دے نبی دی فرما برداری تے کار بند ہو جاؤ اور تیسرا اتفاق پیدا کر لو واللہ اتفاق ایک گاؤں دے اندر آ جائے پینڈ دیاں کنیاں مساجد نے 7-8 مساجد دے اہمہ کرام ایک سیٹ تے بہ جان
انہوں نے مقتدی صاحبان ایک جلسے دے اندر شریک ہو جان سوشل میڈیا تے وائرل ہو کر کے یہودوں نے سارا دے قدم اکھاڑ کے رکھ دیں. اتفاق ایسی چیز ہے، محبت ایسی چیز ہے، اہل ایمان دے وچوں چھوٹیاں چھوٹیاں چیزاں دی وجہ تو اتفاق ختم ہو گیا ہے، قدورتاں تے نفرتاں دن بدن عام ہوندیاں جا رہیاں نے. اور چوتھی چیز خیر خائی دا جذبہ رکھیا کرو، ایک دوسرے دی بھلائی دا جذبہ رکھیا کرو. مالک کائنات نے اعلان فرمایا، اللہ فرماندے نے کائنات دے لوگوں وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَىٰ وَلَا تَعَاوَنُوا عَلَى الْبِرِّ عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ. اے کائنات دے لوگوں نیکی اور اچھائی دے کماں دے اندر تعاونوا علی البر والتقوی، نیکی اور اللہ دی خشیت دے کماں دے اندر ایک دوسرے دا ساتھ دیا کرو. گناہ دے کماں دے اندر شریک نہ ہویا کر، گناہ دے کماں دے اندر گناہگار لوگاں دے نال دوستیاں نہ رکھیا کر. مالک کائنات دا قرآن ایک دوسرے مقام تے اعلان فرما رہے ہیں. اللہ فرماندے نے اشداء علی الکفار رحماء بینہم اسلامی اولین اسلامی معاشرے دی اے ٹیم دا کریکٹر میرے نبی علیہ السلام دے صحابہ دا کردار جناب قرآن پاک نے ذکر فرمایا ہے. اونا لوگاں دی عادات و کردار کیسا سی، او لوگ تے جناب ایک دوسرے دینا رحم و کرم دینا پیش آن والے، آپس دے اندر محبتاں کرن والے، آپس دے اندر عقیدتاں کرن والے. مال کے کائنات دا قرآن ایک تیسرے مقام تے اعلان فرما رہے ہیں. اللہ فرماندے نے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. اللہ فرماتے ہیں میرے نبی دے صحابہ اولین مثالی معاشرے دی بنیاد اور ریڑھ دی ہڈی دی حیثیت رکھن والے میرے نبی دے صحابہ ایک دوسرے تو جان ساری پیش کرنے والے، ایک دوسرے تے مال نچھاور کرنے والے، ایک دوسرے تے جناب کر سب آگا نہیں. اچھا کنے منٹ کیا ہے؟ 20 منٹ. ٹھیک. اچھا 2-4 منٹ. تو خیر حضرات میں عرض کر رہے ہیں کہ نبی دے صحابہ جناب ایک دوسرے تے جان ساری پیش کرنے والے. حضرات اسیں بھی ایک دوسرے تے جان ساری پیش کریے نا. نبی کائنات علیہ السلام دے صحابہ جناب کتنیاں جان ساریاں پیش کرنے والے. شہادت جناب میدان قتال تے کراہن دی آواز آئی، پانی دی طلب دی آواز آئی، پانی پہلان والا لے کے آیا. ادھر ایک اور آواز آ گئی کہ میں نے پانی دی بڑی شدت دینا پیاس ہے. اے پانی پہلان والا پہلان لگتا ہے، پین والا کہندا ہے کہ میرے دوسرے بھائی نو زیادہ ضرورت ہے، اندے تک پانی پہنچایا جائے. جب اس طرف پہنچایا گیا تو تیسرے دی آواز آئی، دوسرے نے کہا جناب تیسرے تک پہنچایا جائے. یہ تیسرے تک پہنچایا گیا تو شہادت دا جام نوش فرما گئے. اللہ
نو پیارا ہو چکی ہے، پلٹ کے دوسرے تک آیا تے وہ بھی اللہ نو پیارا ہو چکی ہے، پہلے تک آیا تے وہ بھی پیارا ہو چکی ہے۔ اسی جناب بڑا کچھ کمان دے باوجود، بڑا کچھ رکھن دے باوجود ایک دوسرے تے کوئی جان ساری پیش نہیں کر دے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات وقت دی قلت دے پیش نظر میں عرض کرانگا کہ دین کس چیز دا نام ہے؟ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اے کائنات دے لوگوں، الدین النصیحہ، الدین النصیحہ، الدین النصیحہ۔ قلنا لمن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، قال للہ ولکتابہ ولرسولہ ولأئمۃ المسلمین وعامتہم۔ آپ نے فرمایا کہ اللہ واسطے خیر خائی کرنا اور جناب انہیاں کتاباں دینا خیر خائی کرنا اور جناب حکام بالا دینا خیر خائی کرنا اور عام لوگاں دینا خیر خائی کرنا۔ میرے محبوب پیغمبر دی حدیث صحیح البخاری دی روایت حضرت جریر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے میں نبی علیہ السلام دے کل آیا، آگے عرض کی تھی جناب اللہ دے نبی جی میں تو آڈے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرنا چاہنا وہاں۔ میرے نبی نے اگے ہاتھ بڑھایا تے کہندے نے میں نبی علیہ السلام تے ہاتھ تے بیعت کی تھی علی اقام الصلاۃ و ایتاء الزکاۃ والنصح لکل مسلم۔ اللہ دے نبی جی جدوں تک کلمہ کس گوت توڑے مرید دی جان دی اندر جان روے گی، نماز نہیں چھوڑاں گا، زکاة نہیں چھوڑاں گا، ہر مسلمان دی خیر خائی کرتا رواں گا، ہر مسلمان دی خیر خائی کرتا رواں گا۔ حضرات میرے نبی علیہ السلام نے کتنا خیر خائی دا پیغام دیتا ہے۔ آپ علیہ السلام نے فرمایا کائنات دے لوگوں، المسلم من صلی المسلم اخو المسلم۔ میرے آقا علیہ السلام فرماندے نے مسلمان دا بھائی ہے۔ آپ فرماندے نے جتنی دیر تک مسلمان اپنے مسلمان دی مدد کرتا رہے گا اللہ پاک ان دی مدد کرتا رہے گا۔ ایک دوسری روایت اندر آیا جڑے بندے نے اپنے مسلمان دی جناب خیر خائی کر دیا ہویا، کوئی تکلیف دور کر دیتی، اللہ ان دی دنیا آخرت دیاں تکلیفاں جو تکلیف دور کر دے گا۔ جن نے آسانی کر دیتی اللہ دنیا آخرت دے اندر آسانی کر دے گا۔ جن نے کوئی اور نیکی کر دیتی اللہ ان دے تے نیکی کر دے گا۔ جنی دیر تک بندہ جناب اپنے پائیاں دے نیکیاں کرتا رہے گا انی دیر تک جناب اے اللہ بھی ان دے حق دے اندر اے مدد کرتا رہے گا۔ حضرات میں آخری بات عرض کرنا چاہنا ہوں کہ بندے آج بندے آندے کم آویں گا، بندے آج بندے آندے کم آویں گا، بندے آج بندے آندے کم آویں گا، رب کولو جنت ضرور پاویں گا، بندے آج بندے آندے کم آویں گا، رب کولو جنت ضرور پاویں گا۔ پہلا حق ماپیاں دی خدمت کرنا، خدمت اینا دی کولوں نہ کدی اکنا، ماپے جن راضی رب راضی پاویں گا، ماپے جن راضی رب راضی پاویں گا، رب کولوں جنت ضرور پاویں گا۔
رب کولوں جنت ضرور پاویں گا بھوکیاں تے جڑا احسان کردا یتیماں تے غریباں دا پیٹ بھردا بھوکیاں تے جڑا احسان کردا یتیماں تے غریباں دا پیٹ بھردا محشر نو نبی سونا محشر نو نبی سونا انہوں گل لاوے گا رب کولوں جنت ضرور پاوے گا رب کولوں جنت ضرور پاوے گا اچھے اخلاق نال زندگی گزار اچھے اخلاق نال زندگی گزار نبی دے صحابہ وانگوں ہووے کردار نبی دے صحابہ وانگوں ہووے کردار ٹوریں گا جے دنیا تو ٹوریں گا جے دنیا نو چھڈ دوستاں ٹوریں گا جے دنیا نو چھڈ دوستاں روندا ہویا دنیا نو تو پاویں گا بندے آجے بندے آندے کم آویں گا رب کولوں جنت ضرور پاویں گا موضوع بڑا طویل سی احباب دی چاہت اور محبت دی خاطر میں اپنے موضوع نو اختتام دی طرف لے کے آیا اللہ کے دعائے اللہ تعالیٰ ساڑے معاشرے نو این اسلام دے مطابق بنائے میں گزارشات عرض کیتیاں نے توحید تے کار بند ہو جاؤ پورا نظریہ سوچ عقیدہ اللہ دی وحدانیت دا مضبوط کر لو اور شرک تو بالکل بیزار ہو جاؤ اللہ اور اس رسول دی فرما برداری دی بات آ جائے اپنی ساریاں چیزاں چھوڑ دیو ان دی نافرمانی سر دے بال تو لے کر کے پیر دے ناخن تک قطعاً اپنے وجود تے نہ آمن دیو اپنے اندر محبت و عقیدت اتفاق پیدا کر لو اور اس تو بعد ہمہ وقت کوئی سلوک کرے نہ کرے اپنا اصلاحی اور خیر خواہی دا جذبہ کدی نہ چھوڑیا جے اللہ کے دعائے اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے فقیرانہ آئے صدا کر چلے رائیاں والو خوش رہنا ہم دعا کر چلے وقول قولی ھذا استغفر اللہ العلی العظیم